جو اصول قرآن نے دسیا ہے، جو اصول قرآن نے دسیا ہے، جو اصول قرآن نے دسیا ہے، کوئی اصول نہیں اوندے اصول ورگا، چن جنہ بھی پاوے حسین ہوئے، نہیں آقا دے پیرا دی دھول ورگا۔ آقا بادشاہ انہاں نو سلام کر دے، جڑے تیرے در دے مرید بن گئے، تیرے در دے ٹکڑے کھان والے، کوئی باہو تے کوئی بایزید بن گئے۔ جانا چن دی سطح تے ہور گلے، پر چن کول بلانا ہور گلے۔ انسان تے کلمہ پڑھ لیندے، پتھراں تو پرانا ہور گلے۔ پانی فرش وچوں ہر کوئی کڈ لیندا، پانی فرش وچوں ہر کوئی کڈ لیندا، انگلا تو چلانا ہور گلے۔ نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم۔ کوئی بھی زبان خاموش نہ رہے۔ میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم، سونیا اچیاں شان والا صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم۔ سونا جو انگلی پاک اٹھاوے، چن بھی دو ٹکڑے ہو جاوے۔ سونا جو انگلی پاک اٹھاوے، چن بھی دو ٹکڑے ہو جاوے۔ عظمت دلا وچ رچ جاوے، دھوم زمانے وچ مچ جاوے۔ چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم۔ آمن میدہ لال محمد، عبداللہ دا بال محمد، محمد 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 محمد۔ آمنا میدہ لال محمد، عبداللہ دا بال محمد۔ آپ دی کوئی نہ مثال محمد، اپنی آپ مثال محمد۔ سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم
میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ چن چن رب نے یار دیتے ہیں سچے تابے دار دیتے ہیں چن چن رب نے یار دیتے ہیں سچے تابے دار دیتے ہیں مخلص ہم خار دیتے ہیں تن من جنہ وار دیتے ہیں پی کے عشق دا جام پیالہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلی صلی اللہ علیہ وسلم سونیاں اچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم